میرا بابا پانی منگدا رہے تے کوئی بھی قریب نہ آوے. اے بیٹیاں دا اللہ دا واسطہ دیکھے آندا رہے. رب نے بیٹیاں دتیاں نے تے انہاں دے نال بیٹیاں تو زیادہ پیار کریا کر. میں ویکھیا سسرال اندر ایک دن دے اندر انہاں بچیاں دا 70 دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندا رہے. جیڑا اٹھدا جہیز دے تانے، جیڑا اٹھدا ماپیاں دیاں غریبیاں دے تانے دیندا رے. روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی. دعا کریا کر اللہ کسے امیر نو غریبی دا سفر نہ کرا دے. جڑا نہ رج کے کھادا ہووے انہاں کولوں بھکھا کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے. روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی. کانڈ والا کے نس جاندے نے رشتے دار قریبی. میں تینوں ایک گل سناواں تے گل مکاواں. بنی اسرائیل دے اندر ایک کفل عورت آ جاندی ہے. آ کے آندی ہے کفل میرا خامد فوت ہو گیا وے. کفل مینوں تھوڑے جے پیسے دے دے میں اپنے بچیاں نو کھانا کھلانا میں. آندا رات گزار لے پیسے لے جاؤ. ان پیسے نہیں دے مانگا. آندی نا کفل بچے آندی مجبوری دی وجہ تو ایتھے کھڑیاں. اساں بڑا بڑا مال ویکھیا وے، اساں بڑی جائیداداں ویکھیاں نے، عیش و آرام ویکھیا وے. اے مجبوریاں نے ایتھے کھڑا کیتا. اے ظلم نہ کری. اے جڑیاں اللہ والیاں ماں باپ دی تربیت یافتہ بیٹیاں ہوندیاں نے اے مر جاندیاں نے کسے غیر نو نہیں جویندیاں. میں ایک جنازے تے گیا میرے ابیرا سنیا دے درا ایک بہن نو میں ویکھیا او دے خامن دا ہاتھ ہی کوئی نہیں، او دا ایک پیر ہی کوئی نہیں. میں آکھیا میری بہنا تیرے خامن دا ہاتھ بھی نہیں پیر بھی نہیں. آندی کاری صاحب میں اے دے ہاتھ وال ویکھا یا اپنے باپ دی عزت وال ویکھا، میں اے دے پیر وال ویکھا یا اپنے معاشرے دے اندر اپنے ویر دیاں عزتاں ویکھا. اے غریبی جڑی ہے بڑے بڑے بندیاں نو مجبور کر دیتی نے. حضرات توجہ میں گل مکھ دی مکاواں. حضرت امام حسین اپنی بیٹی نو سینے لایا. جڑا حسین کربلا دے اندر نہیں رویا، جڑا حسین پریشان نہیں ہویا. علی کا گھر بھی کیا گھر ہے اور جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. علی دے بچے اندر ڈر